جی ملک زین گھمن صاحب، کہ تیری ہر فرمائش میں حل کیتی، تیرے ظلم پچائے اجاں میں کوڑاں۔ ہر پاسیوں تیری دھڑ کیتی، تیں غیر ہسائے اجاں میں کوڑاں۔ گھمن صاحب جتھوں آکھیا یا اتھوں نہوں ہلنا، نہیں پیر ہلائے اجاں میں کوڑاں۔ بے دردا خرم تے رنج وطنا اے، توں لگدے چھڑائے اجاں میں کوڑاں۔ میاں امجد کلیار، happy birthday to you بھائی جان، جنم دن دیاں بہت بہت مبارکاں۔ کلیار صاحب، اللہ سوہنا سوہنی لکھ چھوڑے میرا چن تقدیر تہاڈی، جدے نظر بھوائیں اگوں نظر آوے کلہم جاگیر تہاڈی۔ اور کلیار صاحب، کر ایہو کجھ سکدا ہے رستم جایا، بیلی صفت اخیر تہاڈی، دل آہدا ہے 100 دے نوٹ تے ہووے میرا چن تصویر تہاڈی۔ میرا سوہنا تے شہزادہ ویر سردار ندیم خان بلوچ، ہمراہ جناب عبداللہ وڑائچ، بھائی ہوراں دے ذوق دے مطابق دوہڑا کہ تیری ہر فرمائش میں حل کیتی، تیرے ظلم پچائے اجاں میں کوڑاں۔ ہر پاسیوں تیری دھڑ کیتی، تیں غیر ہسائے اجاں میں کوڑاں۔ اور خان صاحب جتھوں آکھیا یا اتھوں نہوں ہلنا، نہیں پیر ہلائے اجاں میں کوڑاں۔ بے دردا فرحت تے رنج وطنا اے، توں لگدے چھڑائے اجاں میں کوڑاں۔ میاں امجد کلیار، happy birthday to you بھائی جان، جنم دن دیاں بہت بہت مبارکاں۔ بھائی جان، اللہ سوہنا حامی و ناصر ہووی زندگی دے ہر میدان اچ۔ شالا پیر نہ تھڑکی، دعا منگنا بختاں دے تیز طوفان اچ۔ اور کلیار صاحب، ایڈا رستم اول تاں گردا ہی نہیں کسے وقت دے رانی خان اچ۔ او بھلا تین کوئی میلی اکھ ویکھے، ایڈی جرات ہے کس انسان اچ۔ میرا شہزادہ ویر سردار ندیم بلوچ، بہمراہ جناب عبداللہ وڑائچ، بھائیاں دے ذوق دے مطابق دوہڑا۔ بھائی جان، پہلی پیار دی شرط اے دل گردے شینہاں نال وٹاونے پمدن۔ کدی جوگی بننا پے ویندا اے، کدی کن پڑواونے پمدن۔ اور خان صاحب، لب سی کے تیب زمانے دے الزام پچاونے پمدن۔ بھاویں سنگت دے زیور لوہے ہوون، ہر حال ہنڈاونے پمدن۔ شہزادہ ویر سردار وسیم بلوچ، پکا یارانہ جناب عبداللہ وڑائچ صاحب، جناب دی نذر دوہڑا کہ دل نال جو ہوندی اے واہ دل دی، میرا دل کیوں رہندا اے لوہندا۔ چھرا سک دا میریاں سدھراں نوں ہر ویلے رہندا اے کوہندا۔ اور خان صاحب، بندہ انج دانش منہ زور نہ ہووے، جو نت کوئی نوں میلے ڈھوندا۔ خان صاحب، تیرے کان میں رونا دینہہ راتیں، تیرے ہاں نوں کجھ نہیں ہوندا۔ میرا شہزادہ ویر بھائی سکندر مجوکا، تہاڈے ذوق دے مطابق دوہڑا۔ بھائی جان، کہ دل نال جو ہوندی اے واہ دل دی، میرا دل کیوں رہندا اے لوہندا۔ چھرا سک دا میریاں سدھراں نوں ہر ویلے رہندا اے کوہندا۔ مجوکا صاحب، بندہ انج دانش منہ زور نہ ہووے، جو نت کوئی نوں میلے ڈھوندا۔ تیرے کان میں رونا دینہہ راتیں، تیرے ہاں نوں کجھ نہیں ہوندا۔ جی، میرا شہزادہ ویر سردار وسیم بلوچ، بہمراہ جناب عبداللہ وڑائچ، بھائیاں دے ذوق دے مطابق دوہڑا۔ بھائی جان، پہلی پیار دی شرط اے دل گردے شینہاں نال وٹاونے پمدن۔ کدی جوگی بننا پے ویندا اے، کدی کن پڑواونے پمدن۔ اور خان صاحب، لب سی کے تیب زمانے دے الزام پچاونے پمدن۔ بھاویں سنگت دے زیور لوہے ہوون، ہر حال ہنڈاونے پمدن۔ جی، میرے بہت ہی پیارے دوست سیفی چوہدری، انہاں دے بہت ہی اچھے دوست وکی راؤ، جنہاں دا اج برتھ ڈے، انہاں دے برتھ ڈے تے اک دوہڑا۔ وکی راؤ صاحب، تیری نگری دے ست چکر عبادت میں سمجھدا ہاں، تھکن محسوس نہیں ہوندی، نہ کائی دشواری لگدی اے۔ اور قسم رب دی سجن میں زندگی توں تھک پیا ہاں، جدوکی تیرے ناں لائی اے ادوکی پیاری لگدی اے۔ کیا؟